بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجنو تے مترو، ٹھیک ٹھاک او؟ میں امید کرنا کہ تسی اللہ پاک دے فضل، کرم، شکر، رحمت دے نال بالکل ٹھیک ٹھاک ہووگے۔ میں تہاڈا بندہ ناچیز اشفاق احمد اور تسی دیکھ رہے او پنجابی آفیشل ٹی وی۔ اج دے ولاگ دا کرنے آں آغاز۔ ولاگ شروع کرن توں پہلے اک ریکویسٹ ہوندی اے کہ میرے یوٹیوب چینل نوں سبسکرائب، فالو تے بیل آئیکن دے بٹن نوں ضرور پریس کر لیو تاکہ میری مزید نیو ویڈیو دا نوٹیفکیشن سب توں پہلے تہاڈی سکرین تے پجے۔ Welcome to back my YouTube channel Punjabi Official TV اور welcome to back my Facebook page Ashfaq Ahmad. اج دا ولاگ کرنے آں شروع۔ جناب، اج دا ولاگ ایہہ آ، اج تہانوں دسیا جائے گا کہ چھ سوتر توں تن سوتر کیویں کنورٹ ہوندا اے اور کیہڑے کیہڑے پروسیس ہون توں بعد اوہ تن سوتر بندا اے اور کیہڑی کیہڑی سانوں مشینری دی ضرورت اے چھ سوتر نوں تن سوتر تے لیان واسطے۔ اوہ انشاءاللہ سارا کجھ تہانوں ایسے ویڈیو اندر ملے گا۔ تے چلو جناب، ویڈیو کرنے آں شروع۔ فی الحال جناب، ایہہ پیا وے چھ سوتر دی پاپڑی، چنائی ہوئی پئی اے، ٹھیک اے۔ ایہہ وی لگی اے ساری چنائی ہون والی اے ساری، ایہہ کجھ چنائی ہوئی پئی اے۔ اور جناب، ایہہ سیٹ اپ اے، ایہہ اے جناب اپنا بوائلر اور کٹر، ورم، تناں ورم والی بورڈ، اگے ڈرائر، بلوئر، ٹھیک اے، ایہہ پائپ لائن اے۔ اوہ تن سوتر جناب مال کٹنگ ہون توں بعد اوہ پائپ لائن تے جناب وچ ڈگے گا اور پھٹے ڈگے گا اور ٹیبل توں چنائی ہویا جائے گا، ٹھیک اے۔ اور ایہہ سارا پروسیس تہانوں انشاءاللہ ایسے ویڈیو اندر ملے گا۔ ایہہ جناب تن سوتر مال چنائی ہویا پیا، ایہہ پھٹا اے۔ ایہہ جدوں مشین چلے گی، اوہ اوتھوں مال نکل کے پھٹے تے آئے گا، چنائی ہوئے گا اور این توڑیاں تے اوسے ٹائم ہی پیک ہو جائے گا، ٹھیک اے۔ اور انشاءاللہ بہت انٹرسٹنگ ویڈیو ہونے والی اے، بہت مزیدار ویڈیو ہونے والی اے، ویڈیو نال ضرور جڑے رہیو۔ ایہہ جناب پاپڑی چنائی ہو رہی اے۔ ایہہ وچوں کڑا شڑا، سیل، شاپر وغیرہ وچوں چنائی ہو رہی اے۔ ایہہ چنائی ہون توں بعد جناب بوائلر وچ نا مال سٹیا جا رہیا۔ کجھ نا آٹومیٹک سسٹم تھوڑا ہوندا اے، ایہہ بوائلر دے پچھے اک نا اوہ لگدی اے اپنا نا کشتی جیہی چھوٹی جیہی لگدا اے، ہاپر وغیرہ، ہاپر ٹائپ چیز لگدی اے۔ اوہ ساڈے کول نہیں اے فی الحال، اسی ٹاپے نال ہی کم چلا رہے آں۔ ہاپر انشاءاللہ عنقریب اوہ وی آ جائے گا۔ تے اوہ ڈائریکٹ ہی مال جیہڑا نا ہاپر چ پائی دا اے تے ہاپر اگے ڈائریکٹ بلوئر اوہنوں بوائلر نوں مال دیندا وے، لیکن اوہ ساڈے کول ہاپر نہیں اے۔ فی الحال اسی ٹاپے نال ہی مال پانے آں ایہدے وچ، بوائلر چ۔ ایہہ جناب چیک ہو رہیا کہ مسئلہ مسائل تے نہیں ہیگے پچھے کتے۔ ایہہ مال جناب پھڑیا، مال ہن ویکھنے آں کیویں دا۔ ایہہ دیکھو جناب، مال ماشاءاللہ بڑا زبردست قسم دی کٹنگ ہوئی دی اے اور واشنگ ہوئی دی اے، شائن والا مال اے ماشاءاللہ۔ ایہہ جناب ہن تہانوں نا سارا پراسیس کمپلیٹ طور تے وکھانے آں۔ ایہہ بوائلر اے جناب، ایہہ چ مال سٹیا، ایہہ سیل وغیرہ، شاپر وغیرہ جیہڑا نا تر کے اتے آ گیا، ایہہ وچ نا کشتی لگی دی اے۔ ایہہ مال اگوں دے رہیا کٹر نوں، ٹھیک اے۔ کٹر اگوں چھ سوتر نوں تن سوتر تے کنورٹ کر رہیا، ٹھیک اے۔ اوہ اگے نا میگنیٹ لایا مقناطیس، تاکہ لوہا وغیرہ چھڑا کلا اوہ پھڑ لے۔ ایہہ ہو رہیا اے جناب، کٹر دے وچ کٹائی ہو رہی اے۔ کٹر چوں کٹائی ہون توں بعد جناب اگے لگی دی اے ورم۔ ایہہ ورم جیہڑی اے مال اگے کھچ کے دے رہی اے پانی والی ورم نوں۔ ایہہ دیکھ رہے او، نال پانی وی چل رہیا اور کٹنگ ہو کے تھلے مال آ رہیا۔ ایہہ مال ورم کھچ کے دے رہی اے اگے تناں ورم والی بورڈ نوں۔ ایہہ مال جا رہیا۔ ایہہ سٹ رہی اے اگے اوہدے وچ۔ ایہہ دیکھیا، ایہہ مال ایہدے وچ ڈگ پیا آن کے۔ ایہہ اتے آ گیا، تر گیا تے شاپر، سیل، کڑا، ریپر وغیرہ تر کے تے اتے آ گیا۔ مال تھلے بہہ گیا اور پانی وچ چھڈ دتا تاکہ پانی کوئی نکلدا وی جائے، نال نال پانی صاف ہوندا جائے۔ ایہہ اگوں بورڈ مال کڈھ کے، ٹھیک اے، تے ایہہ دے رہی اے ایہنوں ڈرائر نوں، ٹھیک اے۔ اور ایہہ لگے دا، گیس لگی دی اے اور اگے بلوئر لگے دا، ٹھیک اے۔ ایہنوں ہیٹ دی ضرورت ہوندی اے مال خشک کرن واسطے۔ ایہہ پائپ لائن اے جناب، ایہہ پائپ لائن جیہڑی اے، اوہ جس طرح دسیا تہانوں کہ پھٹے تے مال سٹ رہی اے، بالکل اینڈ تے جا کے۔ ایہہ ساری پائپ لائن جا رہی اے، ٹھیک اے۔ ایتھوں تسی بالکل اینڈ تے پائپ لائن گئی دی اے۔ ایہہ کٹر چلدا پیا، ٹھیک اے۔ ایہہ جناب سارا سیٹ اپ اے ماشاءاللہ، بہت زبردست قسم دا۔ اور تہانوں جناب ہن لے کے چلنے آں پھٹے تے کہ مال پھٹے تے کیویں جا رہیا۔ ایہہ پائپ لائن اے جناب، پائپ لائن رستے اوہ پھٹے تے مال جا رہیا۔ ابوبکر صاحب اور اک ورکر نال لگے ہوئے نیں جناب، مال چنائی کرن۔ ایہہ سر توڑے لگے ہوئے نیں، مال چنائی اک توڑے چ آ رہیا، دوناں توڑیاں چ، ٹھیک اے۔ اور مال اگے اگے کر رہے نیں تاکہ پچھلا مال نوں جیہڑا نا اگے اگے آئی جے۔ ایہہ دیکھ رہے او ماشاءاللہ کڈا زبردست اور شائن اور زبردست وائٹ قسم دا مال اے۔ اک جیویں کہنے کہ چینی اے جیویں، بڑا کول واش، بہت زبردست قسم دا مال اے جناب، سپر وائٹ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ جناب میں خود ہن بیٹھا ہاں چنائی تے، تاکہ تھوڑا جیہا نا چنائی کر لئیے، تاکہ چنائی مال نوں نا ایہدے وچ کوئی چیز رہن نہیں دینی چاہیدی، صرف وائٹ ہوئے۔ رنگ، چھلا، کڑا، شاپر، وائٹ، اپنا گرین، ریڈ، بلو، بلیک، ہر چیز ایہدے چوں باہر کڈھی دا اے تاکہ صرف صرف وائٹ مال وچ رہ جائے۔ ایہہ دیکھا، چیزاں وچ نکل رہیاں نیں اور نال نال ڈبے چ پے رہیاں نیں۔ ایہہ اسیں جناب ڈبہ رکھیا ہویا، جیہڑیاں چیزاں نکلدیاں نیں ڈبے نال نال پائی جائی دا۔ ایتھے بریک نظر والا کم نہیں کر سکدا، تیز نظر والا بندہ کم کامیاب اے، تاکہ زیادہ نظر والے بندے دا کامیاب بندہ۔ ایہہ وچ کوئی چیز جناب ملی اے تے ایہہ جناب سٹ دتی اے ڈبے دے وچ۔ اصل چ نا ایتھے بیبیاں بہہ کے کم کردیاں نیں پھٹے تے، تے اوہ فیر ویڈیو دے وچ تہانوں پتہ اے کہ بیبیاں نوں اسیں نہیں شو کر سکدے، وکھا سکدے، لیکن پراپر ایتھے چار بیبیاں ہی بہہ کے کم کردیاں نیں۔ اوہ تھوڑا جیہا تاں سائیڈ تے کیتے سن کہ اسیں ویڈیو بنانی اے، ویڈیو شوٹ کرنی اے، تسیں سائیڈ تے ہو جاؤ، اسیں آپے ویڈیو کر لینے آں، بنا لینے آں اور مال آپے چنائی کر لینے آں۔ ایہہ توڑے جیہڑے نیں، ایہہ جناب اگوں توڑے بھر بھر کے سائیڈ کری گئے آں تاکہ بیبیاں تھوڑی سائیڈ تے ہن تے ایہہ سارے توڑے جیہڑے نیں چنائی ہون والے نیں تے کجھ چنائی ہوئے دے نیں تے ایہہ توڑے سارے جیہڑے نیں نا، ایہہ چنائی ہون والے نیں۔ اور ایہہ توڑے جیہڑے نیں جناب، چنائی ہو کے سائیڈ تے تھپی لا دتی اے، دھانگ لا دتی اے سائیڈ تے نا۔ اگر جناب سیٹ اپ پسند آیا تے جناب لائک کر دیو، ٹھیک اے، گڈ they دیو، تاکہ تہانوں اگر پسند آیا تاں ویڈیو وچ اپنی کمنٹ سیکشن دا ضرور اظہار کرنا۔ تسیں جناب بالکل مکمل پراسیس ویکھیا کہ چھ سوتر توں بعد تن سوتر ہون تک کیہڑی کیہڑی مشینری چوں مال گزردیاں ہویاں ایس تک پجیا اور سارا پراسیس تسیں دیکھیا۔ تے ایہہ جناب مال تن سوتر تیار ہو گیا، ماشاءاللہ زبردست قسم دا۔ اور ایہنوں تن سوتر تے کرن واسطے پہلے اگر تے تسیں کولڈ واش بناندے او تے اوہ 2 گھنٹے، گھنٹہ ڈیڑھ پہلے ہیٹ لانی پیندی اے بوائلر نوں، ٹھیک اے، تاکہ اوہدا جیہڑا شاپر وغیرہ اے، کوئی ہور کوئی ادر چیز اے، اوہ میلٹ ہو جائے، پانی گرم ہون نال سڑ جائے، ٹھیک اے۔ اگر تسیں ہاٹ واش بنا رہے او، 3 گھنٹے پہلے تہانوں ہیٹ لانی پئے گی بوائلر تھلے، تاکہ تہاڈا مال اچھے طریقے دے نال مولڈ ہوئے تے جیہڑا مولڈ مال ہو جائے گا، اوہ ہاٹ واش ہو جائے گا۔ ایہہ اسیں بنایا سی کولڈ واش، ٹھیک اے۔ اور ایہہ ایہدی زیادہ ہیٹ دی ضرورت نہیں ہوندی۔ ٹھیک ہو گیا۔ آؤ تہانوں چیک کرانے آں کہ اوہدی جیہڑی بوراں دی پیکنگ ہوئی دی اے، اوہ کیویں دی ہوئی دی اے۔ بڑا اک پراسیس ہون توں بعد جا کے اوہ مال 300 تے تیار ہوندا اے۔ ایہہ جناب بورے لگے نیں تیار ہوئے دے۔ ٹھیک اے، کچھ بورا اوہ کمرہ وی بھریا پیا اوہ والا، تے کچھ ایہہ مال تیار ہویا پیا۔ ٹھیک اے، ایہہ سی جناب اج دا مختصر جیہا ولاگ۔ اچھا لگا تے کمنٹ سیکشن چ اپنی رائے دا ضرور اظہار کریو، اور ایہدے نال ہی اپنے بندہ ناچیز چیز اشفاق احمد دیو اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ اللہ پاک تہاڈے ساریاں تے اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ پاک تہانوں ساریاں نوں دنیا و آخرت دی تمام کامیابیاں اور کامرانیاں نصیب عطا فرمائے۔ ایہدے نال ہی بندے ناچیز نوں دیو اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔